پنجاب اسمبلی دی اس نشست توں جتھوں 2018 دے الیکشن دے وچ میرے چنیوٹ دی عوام نے، پی پی 95 دی عوام نے مینوں منتخب کر کے اسمبلی دے وچ بھیجیا سی، میں اج اس توں استعفیٰ دینا۔ کٹھ پتلی بن کے زندگی گزارن نالوں بہتر ہے کہ اپنیاں نشستاں توں، اپنیاں سیٹاں توں ریزائن کرو۔ اج پنجاب اسمبلی دی اس نشست توں جتھوں 2018 دے الیکشن دے وچ میرے چنیوٹ دی عوام نے، پی پی 95 دی عوام نے مینوں منتخب کر کے اسمبلی دے وچ بھیجیا سی، میں اج اس توں استعفیٰ دینا اور پاکستان پیپلز پارٹی اور چیئرمین بلاول بھٹو زرداری تے مکمل اعتماد دا اظہار کرنا۔ اور میں سمجھنا واں کہ جس معاشرے دے اندر لوگاں نوں روزگار نہ مل رہیا ہووے، جتھے لوگ بھکھ نال مر رہے ہون، جتھے لوگ اپنے پنج پنج بچیاں نوں نہراں دے وچ ڈبو رہے ہون اور جتھے ہسپتالاں دے وچ آکسیجن دی وجہ توں لوگ مر رہے ہون، میں نہیں سمجھدا کہ کسے وی حوالے نال سانوں اسمبلیاں چ رہن دا کوئی حق ہے۔ میں اج انہاں تمام تر حکومتی ذمہ داران نوں ایہہ گل آکھنا چاہنا کہ عوامی خدمت جیہڑی ہے، اگر اوہدے تے تسی پورے نہیں اتر رہے تے فیر کٹھ پتلی بن کے زندگی گزارن نالوں بہتر ہے کہ اپنیاں نشستاں توں، اپنیاں سیٹاں توں ریزائن کرو اور دوبارہ الیکشن وچ جاؤ۔ جمہور اور جمہوریت دی مضبوطی لئی ایہہ جدوجہد جاری رکھاں گا اور انشاءاللہ تعالیٰ بہت جلد اس ملک دے وچ جمہوری سورج طلوع ہوئے گا اور جمہور دی حق حکمرانی اوہنوں واپس ملے گی۔